رات سمجھو ہونے والی آ اجے۔ تے دن چھپے دی سمجھو کہ اذاناں ہون والیاں وا۔ اماں جی نوں جا کے دیکھدے آں کہ اماں جی کی کردے۔ اماں جی، کی کر رہے تسی؟ میں تاں سنگڑی بیٹھی آں، بیٹھی آں، پر دفع کر، رہن دے، لمی دھو لیساں۔ میں اماں جی ہن مشین لگی ہوئی، میں ہر چیز پائی ہوئی۔ رہن دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ الحمدللہ جی، لال مٹی دے نا دوسرا تیار کرن لگی آں تے اماں جی نا انگیٹھی تیار کرن گے۔ لال مٹی دی جیہڑی نا انگیٹھی بہت سوہنی لگدی اے۔ تے ہن جیہڑی مٹی اے میں ٹوکری دے وچ پا کے نا چھاندی آں تاکہ بریک بریک نکل آئے گی، لپائی سوہنی ہووے گی۔ کہی دا کم جیہڑا ختم ہو گیا تے کہی چک لواں؟ کیہ ضرورت ہیگی؟ نہیں، چک لے، آپ چلا دے۔ توں لپنی اے، ہن لپنی اے یا فیر؟ نہ، ہن نہیں لپنی، سویرے۔ صبح لپنی اے؟ ہاں، لیس چھڈسی تے سوہنی مٹی۔ اچھا، یعنی کہ رات پئی رہوے۔ ہاں۔ صبح تک لیس چھڈ جائے گی تے صبح نوں جدوں لپائی ہونی سوہنی ہوئے گی۔ ہاں۔ چلو جی، لپائی جیہڑی اے نا ہن صبح ہونی اے تے کہی تے آہ ٹوکری جیہڑی نا دھو کے رکھ دینی۔ وچ نہ رکھ، مینوں منہ ہتھ دھو لین دے۔ ٹوکری دے وچ جیہڑی اے نا چیکنی مٹی اے تے لیس والی، اس کرکے نا وچ ایہہ نا جم گئی اے تے نکل نہیں رہی۔ اماں جی کہہ رہے کہ نا ٹوکری دے نا برش مار تاکہ نا مٹی صحیح طرح نکل جائے گی۔ الحمدللہ جی، اپنے کپڑے تے جیہڑے نے گھر دے میں دھو لئے آ تے ہن اماں جی دے دھون والے سی۔ میں کہیا چلو اماں جی دے وی نال ہی دھو دینے۔ تے اماں جی ماشاءاللہ جی چلھے دے اگے بیٹھے آ تے میں نا جلدی نال کپڑے جیہڑے اماں جی دے، میں کہیا نالے روزیاں دے وچ ایہہ نا کہ اماں جی دے وی بسترے چیزاں ہر چیز چھاڑ وغیرہ نا صاف ہونی چاہیدی اے۔ تے میں اس لئی ہن اماں جی دے دھون لگی۔ اور نالے رات وی ہو چکی اے تے ہن دوسرا رات سمجھو ہونے والی اے اجے۔ تے دن چھپے دی سمجھو کہ اذاناں ہون والیاں وا تے عمران وی کم توں آن والے آ۔ تے اونی دیر اماں جی کہہ رہے کہ نا چلھے کول بیٹھے، پتہ نہیں کی کر رہے۔ اماں جی نوں جا کے دیکھدے آں کہ اماں جی کی کر رہے۔ اماں جی، کی کر رہے تسی؟ میں تاں سنگڑی بیٹھی آں، بیٹھی آں، پر دفع کر، رہن دے، لمی دھو لیساں۔ میں اماں جی ہن مشین لگی ہوئی، میں ہر چیز پائی ہوئی۔ رہن دے، لمی دھو لیساں۔ صبح تک سک جو گے، سگوں پا داں گے کمرے چ، سارا چھاڑ وغیرہ سیٹ کر داں گے کمرے نوں۔ کتھے گتو اے؟ تار تے۔ اللہ۔ دھی رانی، دھی رانی، دھی رانی، دھی رانی، روٹیاں میں بنا لیندی آں، ڈنگیاں چبیاں۔ توے ٹھوکساں۔ ڈنگیاں چبیاں میں روٹیاں پکاندی چا۔ آٹا ہے؟ ہاں جی، کوئی نہیں آیا۔ ڈنگیاں چبیاں میں بنا لیندی۔ تے آ، تینوں میں آکھیا ہن بند چا کر، بس کر چا۔ ہن وچ پا تے۔ او جان پئیاں رہن، کچھ نہیں ہونا۔ چل، ہن میں بند کرنی۔ وعلیکم السلام۔ اج تے میں سنیا بہت کم کیتا تسی، انگیٹھی وی ماشاءاللہ بنا دتی ہے، تے چاٹی وی، او مٹکا وی بنا دتا۔ چلو ماشاءاللہ، بڑی اچھی گل ہے۔ کوئی تساں ماں نوں ڈونگا شونگا چک کے دے دے۔ ہور اماں جی کی لینا؟ کپ؟ چلو میں سویرے تینوں لا کے دتی جاؤ۔ ماشاءاللہ اماں جی، تسی تاں اگ ہی بڑی سوہنی بالی ہے، ہیں؟ جا کی جتی میں ساڑی بیٹھی ہاں تے۔ جتی سڑ گئی؟ کس طرح، دکھاؤ؟ پتہ نہیں۔ کتھوں سڑی؟ بالی، شکر کر بچ گئی ہے۔ آ ویکھا سڑی اتھوں۔ چلو کوئی نہیں، نویں اللہ دے دے گا۔ پتہ نہیں سڑی کیویں میں تے۔ آ لو، آ کپ پھڑو۔ چاہ ویٹ بن گئی۔ لو ماں جی، تسی ساری چاہ ہی ڈول لئی ہے۔ کیویں ڈول گئی؟ ہلائی۔ نہیں رکھیا، تاں ہی ٹٹ گئی۔ اچا کر کے ہلانا سی نا۔ یاد بھل گئی یار۔ یاد بھل گیا؟ تے تسی مینوں آواز مار لیندے اماں جی۔ ٹھیک ہے۔ چلو کوئی نہیں۔ کوئی نہیں، ایہہ گٹی ترٹی ہے۔ اچھا، اک گٹی۔ ہاں۔ ماشاءاللہ جی، صبح مبارک سارے بھین بھراواں نوں، السلام علیکم۔ تے نالے جیہڑا آٹا وا نا میرا، اوہ بس ہن ہو چلیا وا، تے انشاءاللہ میں نال ہی روٹی بنانی سٹارٹ کرنا۔ دھواں بہت زیادہ ہو گیا سی، اس کر کے بیٹھے نہیں لگنا، میں سائیڈ تے کر دتی۔ لے فیر دھواں میرے ول، دھواں نہیں جان اپنی ساری۔ ماشاءاللہ جی، لائٹ وی آ گئی ہے، ٹینکی وی پانی دی بھر لئی ہے۔ کھلارا تے تہانوں بہت نظر آ رہیا ہونا گھر دے وچ۔ تے انشاءاللہ جیہڑی صفائیاں وغیرہ کر رہے نیں، انشاءاللہ گھر جیہڑا نا تہانوں تھوڑے دناں تک عین صاف ستھرا نظر آئے گا۔ امید تے ہیگی آ، کوشش کردے آں کہ اج دے دن دے وچ ہی اسی نا جیہڑا ساڈا نبیڑا کر دئیے، صاف ستھرا کر دئیے۔ اور اماں جی پانی بوا رہے سی، تے میں کہیا نالے اماں جی نوں پانی دے دیں۔ اماں جی نے نا پانی منگوایا سی تے اماں جی نے لپائی کرنا سٹارٹ کر دتی۔ اماں جی، آ لو کرسی، دھیان نال تے چڑھیو، ڈگ نہ جائیے۔ لاگے کر دو۔ تے چلو، چڑھو۔ نہیں ہوندی، کچھ وی نہیں ہوندا۔ چل۔ دھی رانی، مینوں مٹی چا دے۔ اماں جی نے لپائی کرن دے تے اونی دیر چ میں کہیا کپڑے جیہڑے نا خشک ہوئے، اوہ لاہ کے نا تہواں لا کے تے رکھ لینی آں، تے فیر صفائی وغیرہ کر لینی۔ ہوا جیہڑی نا چلدی پئی، اس کر کے نا مٹی نا اوہ اڈدی پئی اے۔ تے نالے صفائی جیہڑی بندہ چلو پانی کر وی لوے نا، تے کپڑے جے لتھے ہون گے نا، کپڑے نہیں مٹی نال بھرن گے، پر میرے کول فیر وی ڈگ گیا۔ دوپٹیاں نے دیکھو کہ جدوں میں کھولے سی نا، تے اڈن نہ، ہوا دے نال ڈگن نہ، اس کر کے ایہناں نے گنڈھاں دتیاں سی نکر دے وچ، تے ہن ڈگیاں وی نہیں۔ ماشاءاللہ جی، اماں جی نے وی لپائی جیہڑی انگیٹھی دی ماشاءاللہ بہت سوہنی کیتی اے۔ عمران نے چھت دے اپر نا گارا منگوایا تے اس کر کے گارا جیہڑا میں لے کے جانا جی اس دے وچ، کچرا چکن وچ۔ جی کمرے جیہڑی اے دیوار اے نا، ایتھے ہیگی اے تیڑ جی، تے اندر پانی نہ جاوے کمرے دے، اس کر کے ایتھے لپائی کرن دے آں۔ اوہ وی اینا شکر اے کہ چھت دے اپر چڑھ کے دیکھ لیا، کوئی مسئلہ تے نہیں بن رہیا۔ الحمدللہ جی، چھت تے بہت زیادہ کچرا سی، کیونکہ دیوار بنی نا، گھر بن رہیا، سیمنٹ، روڑے، کچرا بہت سی۔ جھاڑو شاڑو وی پھر گیا تے دیواراں دے وچ کچھ سوراخ سی، کیونکہ کمرے دی چھت لپی نوں کافی عرصہ ہو گیا۔ تے میں کہیا چلو گارا تاں بنایا اے، تے ایہہ جیہڑے سوراخ ہے سی نا، میں لپائی کر دتی اتوں، تاکہ ساڈا پانی جیہڑا نا کمرے دے وچ نہ جائے۔ یا تے ایتھے جیہڑے تھوڑے سردیاں دے کپڑے آ نا، ہاں، اوہ میں رکھ دیندی، کیونکہ ہن موسم وی چینج ہو گیا۔ تے ویسے ٹھنڈ جدوں ہو جاندی اے، جرسی پان واسطے اک رکھ لیندے باہر، باقی جیہڑے سارے سردیاں دے کپڑے رکھ دیندے۔ چل رکھ دے، کمرے دے وچ بہت کھلارا پایا ایسا۔ کمرے سیٹ۔ اماں جی وچارے، اللہ پاک میری ماں نوں صحت تندرستی دیوے، اللہ پاک مینوں اتنی ہمت طاقت دیوے کہ میں اپنی ماں نوں حج کرا سکاں۔ ہیں اماں جی؟ حج کرن نوں دل کردا اے نا اماں جی؟ ہاں، بڑا کردا۔ ادھر میرے لو ویکھ۔ تسی دیکھ رہے ہو گے کہ کھلارا کافی پیا ہویا وا نا، تے انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ تسی جڑے رہنا تے دیکھیو، ساڈی تے پوری کوشش اے کہ جیہڑا کمرے دی باہر والی دیوار اے نا، اوہنوں وی اسی نا اچھا جیہا خوبصورت کر دئیے تاکہ بھین بھراواں نوں دیکھ کے نا خوش ہو جان، اوہناں دا دل خوش ہو جاوے۔ تے جیہڑا شارٹ وغیرہ تے تہانوں پتہ کہ میں دھو لئے سی کل کپڑے مشین لا کے۔ تے اج جیہڑا نا سارا کچھ جیہڑا کوئی رکھن والا وا، اوہ رکھن ڈئی آں۔ تے نالے اپنا سیٹ وغیرہ کر دینا، شارٹ وغیرہ وی پان والے پیٹی تے، پیٹی تے شارٹ جیہڑا اوہ وی دھوتا پیا وا۔ تے انشاءاللہ تسی اگلی ویڈیو تک جڑے رہن، دیکھیو کہ اسی کوشش پوری کراں گے کہ تہانوں نا کم جیہڑا نا گھر دا نیٹ کلین نظر آوے، تہانوں خوشی ہوئے گی انشاءاللہ۔ تے اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے آں کہ ساڈے بھین بھراواں نوں اج دا ولاگ پسند آئے تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔